تے ہجر تیرا جے پانی منگے، تے میں کھوہ نیناں دے، نیناں دے دے گھیڑاں۔ جی کردا وے تینوں سامنے بٹھا کے، تے میں درد پرانے چھیڑاں۔ او عقل منداں نالوں جاہل چنگے، تے جیہڑے سکھ دی نیندر سوندے، او بہتے چتر چلاک محمد، تے اندریں وڑ کے روندے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج میں کیونکہ بابا بلھے شاہ رحمت اللہ علیہ دے در اقدس اتے بیٹھے آں اور ایہناں مقام فنا توں اگے گل لکھی اے اور سید وارث شاہ رحمت اللہ علیہ دے پوری کتاب دے وچوں میں اک مضمون لیا اے، الوداعی، جتھوں ہیر دی ڈولی چلدی اے تے اوہ بلا کے رانجھے نال اک گل کردی اے۔ ایہہ ظاہر دے وچ ایہہ وے کہ ہیر رانجھے نوں بلا کے تے اوہنوں آخری گلاں کر کے تے ودیع ہو جاندی اے رنگ پور کھیڑیاں نوں۔ تو رانجھا جے اپنا جھنگ توں، سیال توں ودیع ہوندی اے۔ لیکن سید وارث شاہ رحمت اللہ علیہ دے قول دے مطابق وارث شاہ دا بولنا بھیت اندر، دانشمند نوں غور ضرور یارو۔ تو اصل گل ایہہ وے کہ جس ویلے جسم دے وچوں روح نکلدی اے نا، روح جیہڑی اے، ایہہ ہیر اے، جسم جیہڑا اے رانجھا اے۔ تو جس ویلے چھڈدی اے نا تے آخری الوداعیاں روح دیاں تے بت دیاں گلاں ہوندیاں نیں۔ تو میں جناب دی اوہ نذر کرن لگا۔ میاں مہر اصغر صاحب، گل ایہہ وے کہ میں میاں صاحب نوں تے اج سید وارث نوں فیر اکٹھیاں ٹورنا دوواں نوں، جیویں سکھ ہمتھے ٹوریا سی نا، ہیں۔ ہر سال ہی اللہ خیر کرے، میں 70 سال دا، لیکن میں ونر ہونا واں ہر مقام تے۔ تو جناب دی میں نذر کر رہیا کہ میں میاں صاحب نوں تے سید وارث نوں اکٹھیاں ٹورنا۔ اک گل میاں صاحب دی کراں گے، اک گل وارث دی کراں گے۔ تو جناب دی نذر کر رہیا۔ ہیر آکھیا خاں رانجھیا وے، تے گلیں لگ ملیے جاندی وار، دوویں نین ترسدے رہن گے عمر ساری۔ ہو تے کریے دید نہ آخدی واہ وے اڑیا وار دوویں۔ تے ہجر تیرا جے پانی منگے، تے میں کھوہ نیناں دے، نیناں دے دے گھیڑاں۔ جی کردا وے تینوں سامنے بٹھا کے، تے میں درد پرانے چھیڑاں۔ تے سہہ سہہ جوڑ سنگت دے ویکھے، اتے اوڈک وتھاں پئیاں، جنہاں باجھ اک گھڑی نہیں ساں جیوندے۔ تے او شکلاں وچھڑ گئیاں، تے جیوندے رہے تے ملاں گے وے اڑیا نال قسمت، تے فیر رب میلی اک وار۔ دوویں ملے ہیر رانجھا وے وچ ڈولڑی دے۔ ہو تے جپھی گھت کے بانہہ اولار دوویں، تے لے وو یار کرو حوالے رب دے، تے ایہہ سلام اخیری۔ نہ توں دل دا محرم بنیا تے نہ دکھاں دا داسی۔ تے لیوو یار حوالے رب دے، تے توں مل لے جاندی واری۔ ایہہ ملنا کر یاد محمد، تے توں روویں گا عمراں عمراں سارے۔ تے جیویں نزاع دے وقت جدائی کردے، تے روح بت روندے بھباں مار دوویں، ہیر کھول بیٹھی دکھو پچھلیاں نوں۔ ہو ہیر کھول بیٹھی دکھاں پچھلیاں نوں۔ ہو تے رکھن وچ دل دے یادگار دوویں۔ تے ہویا جدوں الست دا حکم نازل، تے 80 روز میثاق دے یار دوویں، روحاں قالو بلیٰ وے پکاریا سی، تے 80 رون لگے کردے آپ وچ بہت پیار دوویں۔ تے آدم حوا وانگوں وے 80 وکھ ہوئے، تے کر کے ٹرے ساں قول اقرار دوویں۔ ڈاڈھے نال تقدیر نکھیڑ دتا، تے 80 رون لگے زارو او زار دوویں۔ تے دکھ درد اندوہ مصیبتاں نوں او عقل منداں نالوں جاہل چنگے، تے جیہڑے سکھ دی نیندر سوندے، او بہتے چتر چلاک محمد، تے اندریں وڑ کے روندے۔ تے ہجر تیرا مینوں سون نئیں دیندا، تے آؤندا کر کر ہلے، لگے روگ محمد بخشا، تے ککھ نئیں چھڈدے ایہہ پلے۔ تے دکھ درد اندوہ مصیبتاں نوں تے کٹ جانگے وچ سنسار دوویں۔ میرا یار ہے تاں ملیان مینوں، تے رل کے فیر ہوساں چلن ہار دوویں۔ دتا ہیر پیغام الوداع وارث، ہو تے اکھیں رانجھے دیاں ہوئیاں بیدار دوویں۔